فأترافا نهار لعلك ترى. فسبح بحمد ربك اے میرا پاک پیغمبر جڑے ویلے توحید دا اعلان ہونا ہے جڑے ویلے ساڈیاں گلاں ہونیاں جڑے ویلے وحدت دا اعلان ہونا ہے جڑے ویلے شرک دی تردید دا اعلان ہونا ہے اس ویلے پتھر مارن والیاں نے مارنے تلواراں اٹھاون والیاں نے اٹھاونیاں تانے دیون والیاں نے ضرور دیونے ہیں لیکن تساں کی کرنا ہے فسبح اللہ صبر تو اتھائی کریندا نے جتھے کوئی اختلاف آوے اگو کوئی کرے سی تا اللہ آتا ہے تو کیا کرنا ہے یہ اختلاف دی گل پئی ہوندی کیوں بھائی پیغمبر اختلاف دی گل کر رہے ہیں ہیں یہ تو تہاڈا حال ہے ادھے انجے بیٹھے کرن ادھے انجے وے تو بہت ہی انجے پیندے ہو سو سارے رل کے اتفاق نال اللہ دے بندے ہو یہ ساری ہی گلنہ ہی ہیں یہ ہوندیاں مٹھیاں مٹھیاں اتفاق علیاں تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم کم از کم 27 غزوات اجتا خود حصہ لے آئے وہ کیڑی گلتے جنگا ہوندیاں رہی ہیں پیار محبت نال گل لے کہ مسئلہ تا بیان کرنا کہ نہیں ان جنگا دا ویلا نہیں مسئلہ تا سننا کہ نہیں امن نال سننا ہے اتفاق نال کرنا ہے کوئی مننے او دی مرضی تے نہ مننے تامی او دی اپنی مرضی قرآن کے پہ ادا ہے فصبر ولا ما یقولون جڑا کچھ اندر صبر نال نبھاونا ہے تے تساں کی کرنا ہے فصبح بے حمد رب کا اللہ دی پاکیزگی بیان کرنی ہے شرک کو لو شریکاں کو لو فصبح بے حمد رب کا تسبیح دا معنی شریکاں کو لو پاک کر اللہ دے اندر عیب نہیں اللہ دے اندر کمزوری نہیں اللہ دے اندر ظلم نہیں اللہ دے اندر جھوٹ نہیں اللہ دے اندر شرک نہیں اللہ دے اندر وعدہ خلافی نہیں اللہ دا کوئی گویا تنسیح پاک کرنا ہوندا ہے ہر عیب ہر شریک بولو اللہ فرماتا ہے فسبح بحمد ربک میرے پاک پیغمبر میری توحید بیان کرنی ہے میری خوبیاں تے میری شان تے میری صفتاں بھی بیان کرنی ہے قبل طلوع شمس و قبل غروب سورج نکلن تو پہلے بھی تے سورج ڈوبن تو پہلے بھی سورج نکلن تو پہلے علی کیڑی نماز دا ٹائم ہویا تے سورج ڈوبن تو پہلے علی کیڑی نماز ہوئی مغرب اچھا اثر سبحان اللہ اللہ فرماندا ہے میرے پاک پیغمبر یہ بھی تے نال نال آ نال لیل مغرب تے عشاء وی نال اطراف النہار تے ظہر دی نماز وی نال گویا تیرے سارے اوقات جڑے ہونے ہیں ساڈی عبادت دے اندر ساڈی توحید دے اعلان دے اندر ہونے